نیک بڑے بڑے دسہرا بنا اللہ سب رزق کی برکت دے، سب دی صحتاں وچ برکت دے، کوئی قرضے پھس آیا تو دا قرضے دور کرو، کسی لڑائی مقدمے چ تو لڑائی مقدمے صاف کرو، جن بچے بچیاں دے رشتے نہیں ہو رہے رہ بچ رشتے بنا اللہ انہاں دے چ کوئی بھی بے نمازی نہ رہے، سب نو 5 وقت دا نمازی بنا، قرآن دا پڑھن والا بنا، سب نو سچ بولن والا بنا، جھوٹ دی نفرت نصیب کہ اللہ مسلمان تو نفرت کرنے تو بچا۔